تو تے گلاں اے میں دل تو تے بدائی آئی
سیدانے کوئی مئی نشانی فقیران سمن گوڑے دا سوارا سیدانے کوئی مئی نشانی فقیران یا سخیا یا سخیاں دا پترا سیدانے کیویں پتہ لگئی جو سخیا فقیران او لنگی آئے میں اندے ہاتھ لکھین وڈے سوڑے آئے انہیں پیر وڈے سوڑے آئے میں سوچے آئے جنہیں ہاتھ لے سوڑے اللہ جانے وہ آپ کے دا سوڑو سی فقیرہ دے وال جو لگی آئے میں منت کیتی ہے جوان ایک دفعہ اپنا دیدار کرا او منڈیا لیو فقیرہ دے اتھائی نقاب لا کے آدھے تو راج راج دے انہیں دیکھنا لی مدینے مدینوں دیئے تو تیاری کرے میں بیٹھ پڑھ سا بھائی جل نار پڑتی میرے پاس لکھے سیدہ دے او میرا پترا فقیر ترے دفعہ بیچ آدھے بڑی دل کیتی ہے کیو جائے پتر کوئی ٹورن دے ڈاو دے ہو دے سیدہ دے فقیر میری نبدی نہیں فقیر آدھے کینے سیدہ دے میرے نانے دا دین نہیں بچدا فقیر حیرانوں کی آدھے چیرہ زینا سیدہ دے مدینے اللہ محمد آتم کر کے آدھے تو کوئی حسین سیدہ دے وہ غریب میں میرا اللہ جی آخ تا میں پتر کو بن جا میرا حسین میں راضیاں او منڈیا لیو ہن میرا مولا ہن جگہ تے آئے سیدہ دے اکبر میں تے کچاوڑے میں تے نہ ضعیف پیوا اکبر میری مدد کر میرے گل چ بھائی پا او منڈیا لیو اکبر پیو دے گل چ بھائی پائیے پیو پتر پچائی آدھے زمین قدم چمدی آدھیے پیو پتر دی لاڑی چمدا آدھے رو رو کیا دے میں کو علی اکبر دے بابا جلدی کیوں کرے نے سیدہ دے بھیڑی نال وعدہ کر تے کچھ ہی نہ ملاوڑے اکبر دے ہر دیاں بھیڑی دے اپنے نصیب بابا تو بھیڑی نال ملا میری مدینے روزی ودیے اچانک حسین محسوس کیتے اکبر دی گردے موڈے بلندی محسوس ہوئیے لمبے ہتھ کر کے حسین آدھے جنہ ملے اکبر کو ہاتھ سے پیر
علی اکبر دا جنازہ ہے ہر بندہ سر مراتب کرے ہزاراں جمیر دا دار بھائی ہے نہیں آئی تے نام علی اکبر دی لاش نہیں آئی پر میں لمبا فضا بن لیلا نو سادا اور بندے والے او جنما آئی ہے او تن سینے تے کپڑا رکھی بیٹھا ہے مارو مال ہٹایا ہے بلچی لگی ہوئی ہے سہارا لے لے سینے چ پنچھی آئی اس لیے سینے چ لانو رکھا ہے